ریٹ ود ویندے سارا رمضان شریف دا مہینہ پٹھی کھلا دے لانا شیوال دے حج دے عمرے دے گیا ودے کیا فائدہ آیا تیرے عمرے پڑھن او پیر بلے شاہ سے بیٹھے روندے حج بھی کیتی جانا ہے تے لہو بھی پیتی جانا ہے کھاکے مال یتیماں دا تے پاج مسیتی جانا ہے چھری نہ پیری نفساں تے دمبے کیتی جانا ہے پھٹ دلان دے سیندا نہیں تے ٹوپیا سیتی جانا ہے فرض بھلائی بیٹھے تے نفلاں نیتی جانا ہے دل پاک حجرے وچ بھری پلیتی جانا ہے کوئی تے بلے شاہ نو دس اے کہ کیتی جانا ہاں سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ سبحان رمضان تے رمز تو غور کرو جا رمضان دا معنی کیا تھی ہاں سبحان اللہ ماشاءاللہ سارا مہینہ سارا سال اسا شدے درد پھڑک دے حافظ ودے ہیں پتہ رمضان شریف منزل کیویں پڑھسو شبان آیا سن جیوں منزل دے زور دیتا رمضان شریف اسا رتا لال منزل پڑھ دے مصلی دے تے سنا تے اللہ سے ناٹک بنے صدقے تی بنے مقتدی دے 27 دی رات ہے جخ مارنا ہے ال پیسے ایک سے چاہیے بدے ہو سبحان اللہ نہیں لا لاؤ کمی آیا سا چوڑے آیا سا متاج آیا سا تیرے ساؤ کو کہنے سے نہیں ٹھایا واہ بھی واہ سبحان اللہ نہ ساکو چھوڑے نہ گٹو دے رہے نہ تو ساکو دانے دا گٹو دے کشے نہ دے ساکو کشے دی ضرورت کہنی ایک مہینہ اخلاص مندی نہ چلے پچھو کر دے قرآن دا سن ہاں سبحان اللہ کہنی اگے حافظ 27 علیہ ختم دے بعد ٹرک مڈیاں دا باہر ویندے وی ہوا دیتا سی سبحان اللہ ایران چڑھے تارے کول دا ہوا ساری بی بی چنگی جڑا 5000 ساکو لے دی والی نیانی ساڈا خیال کیتے تو سمر مچھا والے بی بی والی اللہ دی قسم ساڈا بہت زیادہ خیال کیتے وہ آگے چلے یتیم نہیں نہ سچی گال نہیں بھاندی کہیں کوڑ جو گیا سچی گال نہیں بھاندی کہیں کوڑ گیا رچے ہی کوڑ دے بدلے ساکو مال بگانا گیا پچے سچے سونے چاندی نال نہ رلدا کچے لاکھ جو کوڑ کو پوچے مارو سچ ہمیشہ سچے سبحان اللہ ایک مہینہ رمضان شریف دا 1 گھنٹہ دا استاد گھڑے ہو چاہ 24 گھنٹے جو 1 گھنٹہ دے ہو چاہ سبحان اللہ استاد رکھوا کو استاد جی جڑی منزل تو سب پڑھو منزل دے بعد پڑھن دے بعد سب کوئی میں 20 منٹ دا چاہو چاہ جڑا کچھ پڑھے وے سب کو ترجمہ سناو چاہ ہر کہیں کوئی جلدی ہے کہیں 8 دے بعد کہیں دے لتاں جو کوڑوال لے کہیں دے 12 دے بعد کہیں دے ڈیڈ ڈیڈ کچھے 20 دے بعد کوئی تھوک سٹن گیا کوئی ویڈیو ہی ہو جائے نہیں وہ چلو بھلا کوئی فرض ہے دلڑ پیاوے پسا بندہ بھی 25 سٹے کانے مارے جو گئے حق دے باز سونا منا لے پوک گین گامن شاہ ورگے سبحان اللہ سبحان اللہ پوک گین علامہ خدا بخش اظہر ورگے پوک گین علامہ اللہ بخش نیار ورگے ہاں سبحان اللہ پیر خورشید سبحان اللہ وہ چپ کر دے بہدے دیدہ لاتے بندے کو سیدھا بیٹا کریں دا سید فدا حسین سبحان اللہ کیڑے کیڑے ہیرے دا نام انو اساں ایڑ توڑ بیٹھے آئیں باڑی اجاڑ بیٹھے آئیں دھتورے بچے ودن باقی کہیں کام دے کہیں کھاتے دے کہیں مر گئے وارث درد مند ٹور گئے وہی بزم ہے وہی دھوم ہے وہی عاشقوں کا ہجوم ہے اے کمی تو بس میرے پیر کی جو تہ مزار سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
جیم جوڑ ہاتھ دعا منگو شالا کال نہ پوے بیلیاں دا جیم جوڑ ہاتھ دعا منگو شالا کال نہ پوے بیلیاں دا میلے ویس پیران وچ جنگلاں دے سونے یار بجھوں رنگ تیلیاں دا نہ ہار بھاویں نہ سنگار بھاویں نہ بھاویں سنگ سہیلیاں دا مجرو شاہ جت یار نہیں جلو دیکھو ہاں سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ نصیر ملت والدین بھائی طرح فرمے دن آپ فرمے دن بے قدرہ کچھ قدر نہ کیتی خوب تسلی ہو دنیا دار پجاری زردے کتیاں دے گل ٹلی ہو بک بک اتھرو روسن اکھیاں ویک حویلی کلی ہو جد نصیر اسا کوچ کی دا پہ جاسی تھر تلی انہاں کو پوچھ جنہ دے سجن ٹور گئے انہاں تے پوچھ جنہ دی حویلیاں خالیاں انہاں کو پوچھ جلے کھاون واسطے کچھ نہ ہوندا ہی اولے ویڑے بھرے پیان اج ساریاں اسائشاں ہیں کھاون آلے صدانی رہنا اتنا کہیں ہر نے اپنا ایک وقت پورا کر دے چلا میں نے توتی بلوا دے چلا کریم ذات پاک ارشاد فرمائے جلے بچہ مار تو بیٹے کھڑاں دے اللہ دی ذات پاک جبریل کو فرمائے وانی دے متھے ہوتے ایڈی کو بند کرو وانی دے متھے ہوتے چار چیزاں لکھا جبریل عرض کہتے ہیں اللہ پہلی چیز کیا لکھا اللہ دی ذات پاک فرمائے وانی دے متھے ہوتے لکھا ان دی کل عمر کتنی والا دوسری چیز کیا لکھا فرمایا وانی دے متھے ہوتے لکھا ان دا نصیب دا کل رزق کتنا والا تیسری شے کیا لکھا فرمایا وانی دے متھے ہوتے لکھا زمین دے کیڑے ٹکڑے دے مرسی اگلی گال ہاں کڈھیندی ہے کیا کروں آقا کریم تے پاک فرمایا وان جبریل چوتھی بات لکھا مولا کیا فرمایا وانی دے متھے ہوتے لکھا جلے مرسی بے ایمان تھی مرسی دا محمد دا غلام تھی سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ یہ متھے ہوتے تحریراں تے کھڑیاں لکھیاں کھڑیاں کوئی نہیں پڑھ سکدا لکھواون والا خدا ہے لکھن والا جبریل ہے سارے وڈے بزرگاں نے آپ دی پاک بارگاہ وچ عرض کیتا سونا کوئی ہے صحیح جڑا خدا دی تحریراں کو پڑھ سکے آپ فرمایا ایک ذاتاں ہیں بھائیاں جڑیاں پڑھ سکدے ہیں انہاں کے کون ہیں آپ فرمایا دو مقدس نفوس ہیں جڑیاں خدا دی تحریراں کو پڑھ سکدے آپ فرمایا کون ہیں ہن تیری طبیعت چیک کرے نبیاں آپ فرمایا یا نبی پڑھ سکدے یا ولی پڑھ نبیاں کو نہیں کشا